وسے شیر قبولے والا او تا کانے چ کہہ گئے نے تسی اونچی کہہ سکدے ہو جنہ دا ارادہ ہے وسے شیر قبولے والا میرے ورگیاں دا رکھوالا میرے ورگیاں دا رکھوالا وسے شیر قبولے سلطان اے ولیاں چو وکھری شان ہندی پئی دیوان دیوانے ہندی پئی دیوان دیوان کیونکہ دتا رب نے شان نرالا ہے میرے ورگیاں دا رکھوالا میرے ورگیاں دا رکھوالا میرا پیر تے جگ دا پیر اے دستگیر دستگیر تے بس دستگیر کی اوقات تے کون ظہیر کی اوقات تے کون ظہیر بس او دی نسبت میرا حوالہ ہے میرے ورگیاں دا رکھوالا میرے ورگیاں دا رکھوالا آخر تے بڑا لازمی سمجھنا میں شکریہ میرے نام ہے شمع ساؤنڈ بھی ہے تے سامنے مدینہ ساؤنڈ بھی بہت اعلیٰ اور خاص طور تے چل او گل نہیں میں کہنا اللہ تعالیٰ توڑے ذوق نو جان لائی نو اللہ سلامت رکھے باقی گل میں پھر دونوں دس دیا گا تے دوران حاضری توڑے نا گلنا باتاں کیتیاں یقیناً بتقاضۂ بشریت ہزار غلطیاں ہون گیاں لیکن مقصد ایسی کہ تسی جمع ہو جاؤ ذوق بن جائے حضور دی محفل فونو سجنا چاہیے ہے محنت پوری ہوئے محنت کرن والیاں دی کوئی اگر او دچ غلطی کوتاہی کوئی لفظ برا ہوئے او دی معافی لازمی ہے تے ایویں ذوق ہونا چاہیے ہے دیوانے سجدے اسی طرح نے کہ حضور دی محفل وچ جھوم رہے ہومن مچل رہے ہومن اللہ اج دی انتظامیہ دی یہ خوبصورت کوشش اپنی اور اپنے محبوب دی پاک بارگاہ وچ قبول فرمائے